جی میں بسم اللہ کراں ایک لوڑا اپنے لوڑے تے شہزادے ویر ملک فیاض احمد نمیندا چینل 5 منڈی بہت دین راہ ہونے آ رستم جان کے پاو نہیں چنگا راسے سجن پورا تے وٹے مار نہ بخت دی آکڑ تو موئی اسرت دی کھنگا تے شالا وقت زوال دا نہ آوے تے سنگ دل لا پروا تے کتے اٹھتے بیٹھیاں وڑ لیں جن جدا بخت نہیں رہندے جا